بسم اللہ الرحمن الرحیم۔ دوستو، شعر سناون توں وقت تاں کوئی نہیں، مغرب the time ہوندا پیا۔ جی، بسم اللہ استاد جی۔ شکریہ ادا کرنا ہے جناب ندیم نارا جی دا، اتنی خوبصورت محفل دے وچ انہاں سدا کیتا۔ مہربانی۔ بہت سوہنا شعراء کرام کلام پڑھیا۔ ایہہ پنج چار شعراں دی حاضری ثواب دے طور تے۔ میں ترتیب وار دو چار شعر تہاڈی سماعتاں دی نذر کردا پیا کہ موت اے حق تے کوڑ حیاتی۔ موت اے سچ تے کوڑ حیاتی، مڑ وی کھٹے بوڑ حیاتی۔ پنوں بھرا۔ جی، جی، بسم اللہ۔ موت اے سچ تے کوڑ حیاتی، مڑ وی کھٹے بوڑ حیاتی، اور مالک دا دروازہ چھڈ کے پھکے در در دھوڑ حیاتی۔ مالک دا دروازہ چھڈ کے پھکے در در دھوڑ۔ پھکے در در دھوڑ حیاتی۔ واہ واہ۔ اور شعر ویکھو، نعتیہ شعر کہ نعت واسطے لوازمات کیہڑے چاہیدے نیں؟ جی، محترم ساجد صاحب، کہ تشبیہاں، مثالاں، استعارے دیونے پوندے نیں۔ واہ، واہ، واہ۔ تشبیہاں، مثالاں، استعارے دیونے پوندے نیں۔ تے اکھیاں نوں مدینے دے نظارے دیونے پوندے نیں۔ جی، کیا بات۔ تے اکھیاں نوں مدینے دے نظارے دیونے پوندے نیں۔ اور حبیب کبریا دی نعت لکھنی جے لطیف ہووے، محبت شوق دے نالے جگارے دیونے پوندے نیں۔ حبیب کبریا دی نعت لکھنی جے لطیف ہووے، محبت شوق دے نالے جگارے دیونے پوندے نیں۔ جی لطیف صاحب، کیا فیر ویکھو کہ علی تے حیدر دا ڈونگھا پیار ہے۔ میں ترتیب نال عرض کیتی، میں پنج چار شعر تہانوں سنانے۔ علی تے حیدر دا ڈونگھا پیار ہے، علی نوں منسیں تے ونجنا پار ہے۔ علی تے حیدر دا ڈونگھا پیار ہے، اوئے علی نوں منسیں تے ونجنا پار ہے۔ علی نوں مندا ہے تاں شکر ادا کر، جے نہ منیندا تاں بے شمار ہے۔ علی نوں مندا ہے، بہت شکریہ جناب۔ علی نوں، بڑیاں محبتاں جناب، بہت شکریہ۔ علی، میں حاضر بنوں۔ شعر دو پانی تھائی میں پہلے اوہ سنانے، مڑ کوئی ہور سنے گا۔ جی، ترتیب بناون دیا۔ جی، جی، ترتیب میری بن جا۔ سائیں، خوش خوش خیر الانام اج ہن۔ واہ، واہ، واہ۔ خوش خوش خیر الانام اج ہن تے بندے لکھاں سلام اج ہن۔ میں گل کرواں۔ خوش خوش خیر الانام اج ہن تے بندے لکھاں سلام اج ہن۔ زہرا حیدر گٹوٹ تاں ہن جو جمے عالی مقام اج ہن۔ زہرا حیدر گٹوٹ تاں ہن جو جمے عالی مقام اج ہن۔ دوستو، بڑیاں خوبصورت مسئلہ چھوڑیا حاجی افضل ناز صاحب، جناب نارا صاحب۔ میں، جی، جی۔ اوہ مینوں یاد نہیں سی آفتاب، میں اوہ کدی کدی سنینا تے جے تینوں یاد ہے تے میں تیرے کولوں آئی لکھائی سا، مینوں یقیناً یاد نہیں۔ اچھا، میں ہور شعر سنا دینا۔ سائیں، شعر سنسو۔ جو حیدر دی جوڑی دا حبدار نہیں ہے، جو حیدر دی جوڑی دا حبدار نہیں ہے، اوہ جنت دا سمجھو طلبگار نہیں۔ جو حیدر دی جوڑی دا حبدار نہیں ہے، اوہ جنت دا سمجھو طلبگار نہیں ہے۔ اور سوالی نوں جھڑکے تے چھوڑے نمازاں، حسینی سداون دا حقدار نہیں۔ سوالی نوں جھڑکے، بہت شکریہ۔ ہاں، میں تابعدار۔ میں حقیقت ہے نا جی، ایہہ سانوں اظہار کرنا چاہیدا حقیقت۔ میں ایہہ شعر میرے تو سنینا، اک ہور شعر مینوں مڑ وسر جاونا۔ سائیں میرے ول توجہ کریسو کہ مقام حیدر دا پچھ خدا توں، یا جنہاں کیتا ہے سنگ علی دا۔ مقام حیدر دا پچھ خدا توں، یا جنہاں کیتا ہے سنگ علی دا۔ او ولا دے طالب جہاں تے جتنے، انہاں تے چڑھیا ہے رنگ علی دا۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ولا دے طالب جہاں تے جتنے، او انہاں تے چڑھیا ہے رنگ علی دا۔ میں کہ گل کرنی ہے کہ ناں دے عاشق لطیف لکھاں، تقاضے ہن پر حسینیت دے۔ ناں دے عاشق لطیف لکھاں، تقاضے ہن پر حسینیت دے۔ بے نمازی نوں میں نہیں مندا کسے وی صورت ملنگ علی دا۔ بے نمازی نوں میں نہیں مندا۔ اپنی مرضی کرو۔ میں کروں گا، میں کروں۔ مقام حیدر دا پچھ خدا توں، یا جنہاں کیتا ہے سنگ علی دا۔ او ولا دے طالب جہاں تے جتنے، انہاں تے چڑھیا ہے رنگ علی دا۔ پر ناں دے عاشق لطیف لکھاں، تقاضے ہن کجھ حسینیت دے۔ بے نمازی نوں میں نہیں مندا کسے وی صورت ملنگ علی دا۔ ہک ہور نکھیڑا کراں ساجد صاحب، ہک مشورہ وی ہے۔ میں ہمدرد آں تیرا جے من لویں تاں، ہک عاجزانہ اپیل عرض ہے۔ میں غمخوار ہاں تیرا جے من لویں تاں، ہک عاجزانہ اپیل عرض ہے۔ کیہڑی؟ مرن توں پہلے سروں لہا لے جے تیرے ذمے کسے دا قرض ہے۔